نبی علیہ السلام نے فرمایا من رب بنتین جا یوم القیامت انا و ہوا. پتراں دے بارے حضور نے نہیں فرمایا. حضور نے پتہ سی نا دیاں نال ہی لوگ زیادتیاں کرن گے. تے ایک حدیث وچ حضور نے فرمایا جن نے اپنی دیاں دا انہاں نوں تعلیم دتی تے نہ انہاں دی توہین کیتی کتھوں جام گئی تو میرے واسطے اے بھی نہ کیا تے نہ اپنے پتراں نوں دے تے ترجیح دتی. اے تینوں شرطاں حضور نے بیان فرمائیاں تے فرمایا قیامت والے دن این جائے گا میرے نال. این جائے گا. تکبیر. صحابہ کہندے جے اسی ایک دا بھی پوچھدے تے حضور نے ایک دا بھی کہہ دینا سی. اے نہیں ضروری وچ جتیاں دو ہی ہون. اس کہندے اساں سوال نہیں پوچھیا حضور کولوں لیکن ایک دا بھی ہوندا. بیٹیاں یہی خدمت کردی ہوندیاں. پتر دے آندا تے تھوڑا جہا دروازہ کھول کے کہندا بابا جی ستے میں سمجھ دو باویں ہن درد نہ بیچارہ کرا رہے ہو سمجھ باویں درد نہ ہو تے حشر ہوے کہندا ہن سویرے ابا جی نوں ملساں تے دھیاں ہی آ کے پیشاب نال لتھڑے ہوے نا بابا تے دھیاں ہی آ کے تے پیشاب دھوندیاں تے بستر دھوندیاں. ہاں دھیاں دی قدر کرو. خبردار کوئی بندہ اپنی دھیاں تے ظلم کردا ہوے کسی نوں کوئی اجازت نہیں. رسول اللہ اپنی بیٹی کھڑے ہو کے حضور اپنی جگہ بٹھانے ہوتے سن. خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بیل و استینت پہ لاکھوں سلام. سیدہ ظاہرہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام.